او نوجوان روزہ رکھی ودا ہوئے اللہ دی رضا واسطے اللہ نو راضی کرن واسطے تے اپنے کم نال سفر تے ویندا پیائی ادو افطاری دا ٹائم ہو گیا ہن شے وی کول کوئی نہیں جدے نال افطاری کیتی جائے اسے نہر دے کنارے جو ویندا پیائی ہو سکیا یار اور کچھ بھی نہیں اسے نہر دا چلو پانی پی کے افطاری کرنی کر لیندیاں انجے جوئی نیڑے گیا چلو پانی دا بھرن واسطے اللہ دی قدرت انجے آرے نے بندہ ودا روے تے ودا روے جس وقت تقوی والے منے بندہ آندا ہے اس وقت ازمیشاں بھی زیادہ ہوندیاں انہیں بنی اسرائیلی پورا ہفتہ مچھلیاں پھدن واسطے بیٹھے رہندیاں اتنیاں مچھلیاں نہ آندیاں انہاں نے روکیا گیا ہفتے والے دن مچھلیاں نہیں پھدنیاں اللہ دا قرآن فرمائندہ شرعن ہفتے والے دنوں چھلانگا مرے دیان تو انہوں نے مسکالنا دین دیان کیوں اللہ زمیندا ویراندہ ہے جدو بندہ تقوی والے منے آوے جدو بندہ آکھے حرام نہیں کھونا بھج بھج کے حرام اگواسی جدو بندہ آکھے بد نظری نہیں کرنی شیطان اگو ایسیاں مورتیاں لے آسی جو بد نظری کرے بندہ آکھے جو گال گلوچ نہیں کجنا شیطان ایسی محفل وچ لے جاسی جتھے ایسے پروگرام ہو سن لیکن بندہ اگر اللہ کو ڈرن والا بندہ اگر تقوی اختیار کرن والا بندہ اگر اپنے کن دی اکھاں دی زبان دی دل دی حفاظت کرن والا بات اللہ دی مدد بھی غیب چو آویندی ہے ہن جدو افطاری کرن واسطے چلو پانی دا لے کے پیون لگا کہ ویدہ ایک سیب بھی آندہ پہ ہوئے اسے نہر دے اندر یکدم موجاں ایسی پانی دیاں آیاں کہ سدھا او سیب بھی کنارے والے مڑے آ گیا اس نوجوان کہا یار افطاری جو کرنی اے سیب جو آندہ پہ ہے اسے نال افطاری کر لیندیاں بس او سیب کھاون نو تا کھا بیٹھا پانی بھی پی لیا ہون دل خیال آیا یار جڑا سیب کھا دے اے میری ملکیت کوئی نہیں ہائے ہائے اگر فکر لائق ہو جاوے کہ جڑی شے کھاون لگا اے میری ملکیت ہے کہ نہیں اے میرے واسطے جائز ہے کہ نہیں اسے دنا تقوی ہے اسے دنا اللہ دی رحمت ہے بس کھاون نو تا سیب کھا بیٹھا ہون او دا جڑا اندر بوٹا لگا ہویا یہ تقوی والا اس نے فوراً انہوں احساس دیونا شروع کر دیتا میاں جی روزہ سر رکھی رکھیا نے سارا دن گرمی دے وچ بھوکے تسے رہے ہو افطاری دے ٹائم سیب او کھا لیا نے جڑا تواڈی ملکیت وچ کوئی نہیں اس نو بھول گئے سارے کام فکر لائق ہو گئی جو سجن ناراض نہ ہو جاوے اللہ فرمائے دن بس ایت تقوی کہ مرن تو پہلے موت دی تیاری دی فکر لائق ہو جاوے مرن تو پہلے آخرت دیاں تیاریاں دی فکر لائق ہو جاوے اور اللہ فرمائدہ ولی من خاف مقام ربی جنتان فبأي آلاء ربكما تكذبان جیڑا میرے کو لو ڈر کے گناہ چھوڑ دے وے حرام چھوڑ دے وے بد نظری چھوڑ دے وے گالی گلو چھوڑ دے وے جیڑا میرے کو لو ڈر کے سود چھوڑ دے وے جیڑا میرے کو لو ڈر کے برائی چھوڑ دے وے اس نو جنت دے ڈبل باغ بھی دے ساں اس نو اپنا دیدار بھی کرے ساں اس نو آمنہ دے لال دا دیدار بھی کرے ہون کیڑا سونا جذبہ پیدا ہو گیا ہے جاگ رہے ہو
او بندہ ٹر پیا اپنا کام چھوڑ کے اسے منے جدو پانی آندا پیا نہر دے وچوں آکھے یار پہلے اس بندے نال ملنا ہے جدا سیب کھادا ہے جب تک وہ معاف نہ کرے اگاں اور کچھ بھی نہیں کرنا چل دیاں ویکھیا تے ایک جھوپڑی ہے جھوپڑی دے نال نہر دے کنارے تے سیباں دے باغ آکھن لگا یار جڑا سیب میں کھادا ہی لگدا ہے سے باغ دے دستک دیتی ایک بابا جی بہر آئے آکے بزرگوں معافی چاہتا میں سیب کھا بیٹھا بغیر اجازت دے روزہ رکھی وداست خیال نہیں رہا بس کھاتا بیٹھا ہن معافی منگنا آیا او بابا جی بھی حیران ہو گیا اتھے راتی لوگ سیب دے وجود دا پسینہ دا سیندا کھلوتا ہے اس نو اللہ دا ڈر گھبرائی ودا ہے تے معاشر دیاں پریشانیاں لائے کوئیاں ودیاں او بزرگا کھن لگا بیٹا مسئلہ اس سیب دے باغ لکھ نہیں اسی دو برا میں ادھا تا تین معاف کر سکدا ادھی معافی واسطے او دے ہاتھ دے وچ میرا دوسرا بھرا راندا ہے تے او دے ہور بھی سیباں دے کئی باغ ہیں او دے کولو تین معافی منگنی پونی کوئی ساڈے جے ہوندا تے کہندا مڑ ساڈی جا تے بابا آپ ہی منگ لویں اسی ہن تیرے بوئے تے آ گیاں لیکن او دے دل وچ ایک گل گھر کر گئی آئی فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ معاشر دے میدان نو چھوٹے چھوٹے نیک عمل بھی سامنے آونے برے عمل بھی سامنے آونے اور اللہ فرمائے دن وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ اسی معاشر دے میدانوں میزان تے ترازو قائم کر دے بنائے اتھے تیرے سارے پول کھلنے اتھے ساریاں تیریاں ڈکیٹیاں سامنے آونجنیاں اتھے ساریاں تیریاں غداریاں سامنے آونجنیاں اتھے ساریاں تیریاں نیکیاں بھی پلڑے تے آ جاونیاں اتھے سارے جان دے سامنے تیری پیشی لگ جاونی ہے او دوستو تقوی اس شہد نہ ہے کہ جدو اے آ جاوے وقت بندے نو اپنے گناہ تے معافیاں منگن تے بھی دل کرے دا ہے اللہ دے اگو روون تے بھی دل کرے دا ہے اللہ نو مناون تے بھی دل کرے دا ہے اللہ اکبر اچھا جناب جگ دے بیٹھے ہو کہ نہیں اللہ اکبر اچانک بڑے او چل پیا ادھر